کوئی ثانی نہیں حسن دے ویر دا کوئی سبحان اللہ اچھی آوے بہت اچھا کلام ہے کوئی ثانی نہیں حسن دے ویر دا کوئی ثانی نہیں حسن دے ویر دا کوئی ثانی نہیں حسن دے ویر دا اللہ شان ودایا ساڈے پیر دا کوئی ثانی نہیں حسن دے ویر دا کوئی ثانی نہیں پیر حسین دا او کردارے پیر حسین دا او کردار جنتی جوانا دا سردار جنتی جوانا دا سردار نانا ہے نبی بابا شیر علی نانا ہے نبی بابا شیر علی ولیاں دا ولی سارا اثر ہے امڑی دے کھیر دا سارا اثر ہے امڑی دے کھیر دا اللہ شان ودایا ساڈے پیر دا کوئی ثانی نہیں حسن دے ویر دا اللہ شان ودایا ساڈے پیر دا اے حسین حسین تا ہر کوئی آدھائے تے حسین تا چیز کبھئیے یا پتہ حسین دی امڑی یا پتہ حسین دے نانے کو یا ذات خدا دی سیے تے یا پتہ حسین دی امڑی کو جڑی کھیر پلیں دی رہیے یا پتہ حسین دی بین زینب کو جڑی خیمیوں وے دی رہیے کوئی ثانی نہیں حسن دے ویر دا کوئی ثانی نہیں اور بڑا قیمتی جملہ ذرا اچھیا کو نا سبحان اللہ کوئی بھین گوارا کر نہیں سگدی ہووے سامنے کسن بھرادا تونی جتنی پردہ دار ہووے او نہیں راندہ ہو شریدادا دے کل 70 قدم دی بھائیو وت ہائی رہا کس دا چن زہرا دا نہیں قدم خیمے چون بہرایا و حوصلہ اون دی مادا کوئی ثانی نہیں حسن دے ویر دا اللہ شان ودایا ساڈے پیر دا آخر ویلے شمر لین جڑے ویلے امام حسین رضی اللہ تعالی عنہ کو شہید کرن لگے تے اون دے ہاتھ کمبن لگ پے شاعر دا تخیل شاعر رکھ دے کہ امام حسین نے کیا فرمائے شمر کو کہ تیدا خنجر چلیں دے کیوں ہاتھ کمب دے میڈا کون ڈٹھائی گھبرا نہیں جنہ روکے آئی او سم گئے ہن موجود اج حسن بھرا نہیں ایک پتر سجاد بچئی بیٹھا بیمار تے ظلم روا نہیں کر حوصلے نال شہید میں کو بہر آمنا اون دی ماں نہیں کوئی ثانی نہیں حسن دے ویر دا اللہ شان ودایا ساڈے پیر دا حضرت امام حسین نے جیرے ویلے علی اکبر کو میدان دو روانہ کیتے تھے کیا فرمایا ہے کہ مولا تیرے دین دی خاطر مولا تیرے دین
دی خاطر سارا ہے گھر دا ترکا حاضر ربا گل زما اکبر جمع آندا پئی میدان توفہ گھن مولا نوری تصویر دا توفہ گھن مولا نوری تصویر دا اللہ شان ودایا ساڈے پیر دا اور پیر دے ہر دم پرسو قصید زندہ حسین مردہ یزید پیر دے ہر دم پرسو قصید جے کو باوینا اتا باوینا سادو آوینا ٹھیک ہے جے کو باوینا اتا باوینا سادو آوینا ایہو آخری اعلان نذیر دا ایہو آخری اعلان نذیر دا اللہ شان ودایا ساڈے پیر دا کوئی ثانی نہیں حسن دے ویر دا اللہ شان ودایا ساڈے پیر دا